72 دے مقابلے دے اندر ہے، انہاں نوں کوئی پرواہ نہیں، کوئی فکر نہیں، کوئی خوف بھی نہیں، ساتھیاں دیاں جاناں قربان ہوئیاں، قریبی عزیز قربان ہوئے، غم نے نڈال نہ کیتا۔ آج دے جمعۃ المبارک دے اندر میں سیدہ زینب اقص بطول ثانی زہرا امام حسین دی ہمشیرہ آپ دی سیرت پاک دے چند پہلو آپ حضرات دے سامنے عرض کرنا چاہنا۔ یہ بڑی عظیم ہستی ہے، 10 محرم الحرام تک اہل بیت دے قافلے دی سرپرستی امام حسین کر دے رہے، 10 محرم الحرام تو بعد اہل بیت اطہار دے قافلے دی سرپرستی سیدہ زینب اقص بطول آپ نے فرمائی ہے۔ ایڈی دلیر خاتون ہے، اس آیت دی عملی تفسیر نے فَمَنِ اتَّقَىٰ وَأَصْلَحَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ، فرمایا جنہاں نے تقوی اختیار کیتا خوف بھی نہیں غم بھی نہیں۔ خوف مصیبت دے آن تو پہلے ہوندہ ہے، سیلاب دا خوف، دشمن دا خوف، بارش دا خوف، طرح طرح دے خوف نے۔ غم جدوں اذیت پہنچ جائے، کوئی پیارا جدا ہو جائے، پھر او دیتے جڑا افسوس ہوندہ ہے انہوں غم کیا جاندہ ہے۔ واہ سیدہ زینب آپ نو 22,000 سپاہی کربلا چلیں، انہاں دا خوف بھی لئی۔ میں کتاباں اندر پڑھیا بچیاں دی شہادت تو بعد، 6 بھراواں دی شہادت تو بعد بھی زبان تے قرآن دی تلاوت جاری ہے۔ بھائیاں دی، بیٹیاں دی، بھتیجیاں دیاں شہادتاں نڈال نہ کر سکیاں، اتنی دلیر ہے، پھر بھی قرآن دی تلاوت زبان دے اوپر جاری ہے۔ رب دے قرآن دیاں آیتاں جاری نے، کیونکہ نواسی ہے رسول اللہ دی سیدہ زینب۔ کون سیدہ زینب؟ ولادت با سعادت 5 ہجری دے اندر ہے۔ سیدہ زینب دی ولادت جمادی الاول دا مہینہ ہے، 5 ہجری ہے۔ جدو آپ دی ولادت ہوئی، نبی پاک مدینہ پاک دے وچ موجود نہیں سن، حضور سفر تے گئے ہوئے سن۔ سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ مولا علی دی بارگاہ چرز کر دیاں، اس بیٹی دا نام تسی رکھ دیو۔ فرمایا نہیں سیدہ، حسن دا نام بھی حضور نے رکھی ہے، حسین دا نام بھی حضور نے رکھی ہے، ان دا نام ہی حضور ہی رکھن گے۔ سیدہ زینب سیدہ فاطمہ دی سب تو بڑی بیٹی ہے، بیٹیاں دے وچوں امام حسن حسین تو چھوٹیاں نے، لیکن بیٹیاں دے وچوں سب تو وڈیاں سیدہ زینب۔ فرماندے مولا علی میں نام نہیں رکھاں گا، نام تے حضور ہی رکھن گے۔ ادھر سرکار سفر تو واپس آ گئے، نبی پاک دا معمول سی جدوں سفر تو واپس آنا، حضور نے سب تو پہلے اپنی بیٹی دے مکان وچ جانا، حضور نے سب تو پہلے اپنی بیٹی دے گھر جانا۔ جدوں سفر شروع کرنا، سب تو آخری سلام سیدہ زہرا بطول نو کرنا، جدوں واپس آنا سب تو پہلا سلام کرنا۔ اسی معمول نال حضور جدوں آئے، سیدہ زینب نو حضور دی گود دے وچ پیش کر دیتا گیا، نبی پاک نے سینے نال لایا، عرض کر دیا نے ابو جان نام بھی رکھ دیو۔ مولا علی بھی موجود لے، سرکار نے نام رکھیا، فرمایا دا نام زینب ہے۔ اہل علم کہندے انجتا زینب نام دے کئی معنی، لیکن معروف معنی جڑے اہل علم نے کیتے کہ خوبصورت درخت، خوشبو والا، بڑا شاندار۔ دوسرا معنی یہ ہے کہ زینب اس نو کیا جاندا ہے جڑی باپ دے کردار والی ہوئے، یعنی جی دی سیرت دے وچوں باپ دے کردار دی جھلک نظر آئے۔
سیدہ زینب دے بابا مولا علی شیر خدا نے مولا علی دی انجتا کئی اوصاف نے کئی شانہ نے کئی آپ دے اندر خصلتاں نے عظیم لیکن ایک خاص ہے جڑی معروف بھی ہے وہ ہے شجاعت دلیری بہادری شیر خدا کیا جاندا ہے تے سیدہ زینب نو اسے شجاعت دا فیض ملی ہے اسے دلیری دا فیض ملی ہے اتنی عظیم خاتون ہے انہاں تا لاشاں دیاں ڈھیراں وچ وی رب دا قرآن پڑھیا ہے نماز تہجد دے سجدے ادا کیتے اے فیض سارا ادھر ہی ملی ہے نبی پاک صاحب لالاک دی نواسی ہے مولا علی دی بیٹی ہے سیدہ فاطمہ دی لخت جگر ہے حسنین کریمین دی ہمشیرہ ہے کتنیاں نسبتاں لے تقریباً 5 سال تک سیدہ زینب نو نبوت دی آغوش ملی ہے گود رسول ملی ہے نبی پاک نے چک لینا سینے دے نال لا لینا لاڈ کر لیں اگر حضور نماز دی حالت چوندے دن سیدہ زینب حضور دی پشت سوار ہو جانا انجی لاڈ لڑائے جیمی حسنین کریمین دے نال لاڈ لڑائے نبی پاک نے یہ سی انداز دے نال سیدہ زینب دے نال بھی حضور نے لاڈ لڑائے ایک دن سیدہ زینب عرض کر دیا نے نانا جان میں ایک خواب دیکھی ہے نانا جان میں خواب دیکھی ہے نانا جان میں ایک مکان دی چھاتے کھڑی ہوں طوفان چل رہا ہے اندھیری چل رہی ہے میں ایک بہت بڑا درخت ہے او دے نل چمٹنا چاہنی ہوں درخت اپنیاں جڑاں چوں باہر آ جان لے پھر 2 شاخاں وال جانی ہوں او بھی ٹوٹ جانی ہوں نانا جان اس خواب دی تعبیر بیان کر دیو نبی پاک نے فرمایا بیٹی زینب سن لے خواب دی تعبیر تھیے میرا وصال ہو جائے گا میرے وصال تو بعد تیری والدہ دا بھی وصال ہو جائے گا تیرے بابا مرتضی بھی ساتھ یعنی دنیا چھوڑ جان گے حسنین کریمین حسن تے حسین بھی ایک وقت آئے گا تیری حیات دے اندر وصال کر جان گے اے گل حضور نے اپنی نواسی دے نال کر دیتی سیدہ زینب نال بڑا پیار سی حضور نو سرکار نے انہاں نو دیکھ کے کہنا اے میری نواسی زینب فرمایا اے دی شبات خدیجہ الکبریٰ دے نال مل دی ہے نبی پاک صاحب لالاک نے خواب دی تعبیر وچ دس دیتا جی کہ میرا وصال بھی ویکھیں گی حضرت سیدہ فاطمہ مولا علی مفہوم عرض کر رہے ہیں حسنین کریمین دا بھی او وقت آیا سیدہ زینب نے اپنی حیات دے اندر نانا جان دا وصال بھی ویکھیا 6 ماہ تو بعد شفیق ماں سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ دا وصال بھی ویکھیا سیدہ فاطمہ دیاں وصیتاں بھی ہوئیاں جنیاں آپ نے کیتیاں جن پھر وہ وقت آیا حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدہ زینب دے بھائی وڈے بھائی امام حسن انہاں دا آخری وقت ہے سیدہ زینب کریم موجود نے امام حسن دیاں اکھاں بھریاں آئیاں سیدہ زینب دیاں بھی اکھاں بھریاں آئیاں فرماندے امام حسن اے بہن زینب میرے لئی صبر دی دعا کر دے میرے لئی صبر دی دعا کر دے صبر دی دعا کرو میرے لئی ایک دعا کرو امام حسن فرمان دل اے بہن زینب میرے لئے ایک دعا کرو سیدہ زینب فرمانیاں کیڑی دعا امام حسن فرمان دل خاتمہ بالخیر دی دعا کر دیو اے بہن زینب اس دنیا تو یعنی ایمان سلامت لے کے جاواں اے دعا اپنی ہمشیرہ پڑھوں کروائی سیدہ زینب کریم موجود نے امام حسن دے نال بھی وقت گزری ہے سیدہ زینب دا کتنی عظیم مستی ہے
ہے کینڈی شان ہے جڑی اللہ کریم نے انہاں نو عطا کیتی ہے۔ نکاح حضرت عبداللہ بن جعفر دے نال ہویا۔ کون عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ مولا علی دے وڈے بھائی نے۔ حضرت جعفر تیار، حضرت جعفر دے بیٹے دا نام عبداللہ ہے۔ عبداللہ بھی صحابی رسول، سیدہ زینب بھی صحابی ہے، عبداللہ بھی صحابی تے بچپن وچ حضور انہاں نو گود وچ بٹھا کے سینے نال عبداللہ نو بھی لایا کر دے دن۔ یہ سی عبداللہ بن جعفر یعنی سیدہ زینب دے تائے دے پتر دے نال سیدہ زینب دا نکاح آیا۔ نکاح تو بعد اللہ کریم نے دو پتر عطا کیتے جنہ دا نام آنو محمد ہے۔ ساری زندگی سیدہ زینب نے شرم و حیا دے نال گزاری، شوہر دی تابعداری دے اندر گزاری۔ اسی نے انج دیاں روایتاں نو مندے جنہ روایتاں اندر اے آندا ہے کہ شوہر دے نال اختلاف سی، نہ بلکہ سیدہ زینب دا کربلا وال امام دے نال جانا شوہر دی اجازت دے نال ہے۔ وجہ اے سی کہ سیدہ زینب امام حسین تو بغیر نہیں رہندیاں سن۔ اس بہن نو بھرا دے نال اتنا زیادہ پیار سی، میں کتاباں وچ پڑھیا ہے ایک موقع تے 3 دن تک سیدہ زینب نو امام حسین دی زیارت نہ ہوئی تے سیدہ زینب رون لگ گئیاں۔ رون دی وجہ پوچھی گئی، فرماندیاں نے اج 3 دن ہو گئے لے مینوں ویر حسین دا چہرہ نظر نہیں آیا، اس لئی میری آنکھاں شکوار ہو گئیاں۔ معلوم ہویا بڑا پیار سی، بڑی محبت سی سیدہ زینب نو اپنے بھرا دے نال تے کلیاں کلے نو کیویں جان دیندیاں، اس لئی نال شوہر دی اجازت دے نال گئیاں۔ اگے جا کے میں بیان کراں گا اتنی عظیم ہستیاں اللہ کریم نے انہاں ہستیاں ایڈیاں شاناں دے نال نوازی ہے۔ نبی پاک صاحب لالاغ دی نواسی شرم و حیا نال زندگی گزاری۔ یحییٰ مازنی بیان کردا ہے کہ اسی سیدہ زینب یعنی مولا علی دے گھر دے قریب رہے ہاں، کہندا ہے کافی عرصہ تک کدی میں محسوس کیتا ہے پڑوس وچ رہن والا بندہ کہندا ہے کان دے اندر سیدہ زینب دی کدی آواز بھی نہیں پئی تے کدی پردے دے اندر لپٹی ہوئی زینب بازار دے وچ نظر بھی نہیں آئی ہے۔ کتنا اعلیٰ پردہ ہے جڑا اللہ کریم نے انہاں ہستیاں نو عطا کیتا ہے۔ قریب دے رہن والے بندے معاملات تو واقف ہوندے نے، کہندا بڑا عرصہ پڑوس وچ رہے کدی کان وچ آواز بھی نہیں پئی تے کدی پردے دے اندر لپٹی ہوئی زینب وی بازار وچ نظر نہیں آئی۔ اسی تے حضور دی آل دی عظمتاں دے پہلے ہی قائل ہاں، انہاں تن من دن رسول اللہ دے دین تو قربان کیتا ہے۔ چند اشعار میں خود لکھے اللہ قبول فرمائے ان ہستیاں دی عظمت دے اسی تا کہنے ہیں سونے نبی دی آل دیاں کیا باتاں نے زہرا پاک دلال دیاں کیا باتاں لے پڑھ لو گر پڑھ سکتے ہو سونے نبی دی آل دیاں کیا باتاں نے زہرا پاک دلال محبت نال پڑھو عقیدت نال پڑھو میرے لی بے شک نہ پڑھو عقیدت دے نال پڑھو ذکر حضور دی آل دا ایک جنہاں دی عظمت نہ بلند نے عرفات دے میدان اندر حضور جدوں خطبہ دے رہے سن کتاباں دسدیاں ادوں سیدہ زینب بھی نال ہی سواری تے موجود سن جدوں سرکار نے فرمایا یا ایھا الناس انی ترکت فیکم ما ان اخذتم به لن تضلوا کتاب اللہ و عطرتی اہل بیتی فرمایا لوگوں تواڈے اندر دو چیزاں چھڑ کے چلے آ ایک آل چھوڑ کے چلے آ ایک قرآن چھڑ کے چلے آ نہ قرآن نو چھوڑیو نہ
آل نو چھڑیو تسی گمراہ نہیں ہوو گے سنیو اپنے عقیدے تے ناز کرو اسی قرآن بھی پورا مندے تے نبی دی آل بھی پوری مندے اس لئی تاسی کہنے سونے نبی دی آل دیاں کیا باتاں نے زہرا پاک دلال دیاں کیا باتاں نے زہرا پاک دیکھ مولا علی دی پاک اولاد دیاں کیا باتاں نے زہرا پاک دلال دیاں کیا باتاں نے زہرا پاک دے لال دیاں کیا باتاں نے جد بھی دل تے اوکھیاں گھڑیاں آئیاں نے آل نبی نے سردیاں بازیاں لائیاں لے جد بھی دل تے اوکھیاں گھڑیاں آئیاں نے آل نبی نے سردیاں بازیاں لائیاں نے پوچھ لو کربل دے میدان کلو پوچھ لو کربل دے میدان کلو کنج سید توڑ نبھائیاں لے کنج سید توڑ نبھائیاں لے پڑھ لو اگر پڑھ سکتے ہو سونے نبی دی آل دیاں کیا باتاں لے زہرا پاک دے ساکی تے نوکر ساری آل دائے زہرا پاک دی پیاری اولاد دائے زہرا پاک دی پیاری اولاد دائے سونے نبی دی آل دیاں کیا باتاں نے زہرا پاک دیکھ لال دیاں کیا باتاں نے نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اللہ کریم نے ان ہستیاں نو بڑی عظمت عطا کی دیاں گل سیدہ زینب دی کر رہے ہیں مولا علی شیر خدا دی پیاری لختے جگر دی آپ دا فرمانے علی شان ہے فرمانیاں جیڑا بندہ اس گل دی تمنا رکھ دے کہ قیامت دے دن دوسرے آندہ محتاج نہ ہوا فرما دیا نے او اللہ کریم دے ذکر دے وچ مصروف روے جڑا بندہ کہندا قیامت تک دنیا اور آخرت دے اندر کسی دا محتاج نہ ہوا اللہ دا ذکر کرے رب دی توصیف و ثنا کرے اللہ کریم انہوں کسی دا محتاج نہیں ہون دے گا اے سیدہ زینب دا قول ہے آپ دا فرمانے عالی شان ہے میں عرض کر رہا سی سیدہ زینب 3 دن امام حسین دی زیارت نہ ہوئی تے رون لگ گئیاں اتنا پیار ہے تے کربلا وال امام نے جدوں جانا سی کیویں سیدہ زینب امام نو جان دینیاں ادھر جدوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا وصال با کمال ہویا 22 رجب ہے یزید بدبخت اقتدار دے اندر آ گیا ہے تخت نشین ہو گیا ہے 150 دے قریب خط امام حسین نو کوفیاں دے آئے کہ آ جاؤ اسی تواڈے منتظر رہاں امام نے مدینہ چھڈن دا ارادہ کر لیا بہناں نو بھراواں دیاں خبراں ہوندیاں بہناں نو بھراواں دے احوال دا پتہ لگدا رہندا ہے تے تا مدینے دی زمین ہے تے بہن بھی سیدہ زینب عکس بطول ہے ثانی زہرا ہے جنہاں دیاں محبتاں خالص جنہاں دا پیار خالص ہے جڑے آگوش بطول دے اندر بلے لے انہاں دیاں محبتاں دے تذکرے کیویں مختصر جے
دے وقت بیان کر دیا کتاباں دس دیاں نے اتنا پیار سی امام حسین نو سیدہ زینب نال جدوں شہزادہ علی اکبر دی ولادت ہوئی آ کے بندے امام حسین نو مبارک دین دل امام کسے نو خالی نہیں جان دین دے سیدہ زینب نے آ کے جدوں مبارک دیتی کہ ویر حسین تھانو مبارک ہوئے تے مینوں پتہ چلے آئے تسی کسے نو خالی نہیں موڑ دے پہ تسی اعلان دے کے تحفے دے دے کے بھیج دے ہو آج میں زینب آئی ہاں میں بھی خالی نہیں جانا میں بھی کچھ لے کے جانا ہے اور میں زینب مانگ کی منگنا چاہنی ہے عرض کر دیا نے مال نہیں دنیاوی مال و متاع دا مطالبہ نہیں اے اکبر ہی مینوں دے دیو کتاباں دس دیاں پیار ہوئے تو ایسا بہن نال محبت ہوئے تو ایسی اتنا حیا سی امام حسین نو سیدہ زینب دا جدوں بھی سیدہ زینب نے آنا اپنی مسند چھوڑ دینی کھلو کے متھا چمنا سینے دے نال لانا سیدہ زینب نے امام دے دستے مبارک تو بوسا لینا امام نے اپنی مسند تے بٹھا دینا آج آ کے کیا ہے میں مال نہیں منگ دی اے اکبر ہی مینوں دے دیو امام نے یہ نہیں کیا رات گزر لین دے صبح دساں گا مشورہ کر لین دے نانا فاری طور تے شہزادہ علی اکبر نو چکیا سیدہ زینب دی گود وچ رکھ کے گیا لے بہن زینب اکبر تینوں دیتا ایک گل یاد رکھ لئی اگر کبھی نانے دے دین تے اوکھا ویڑا آ جائے اکبر دی شہادت دی باری آ جائے اکبر دی قربانی دا ویڑا آ جائے دیر نہ کری اجازت دین چ دیر نہ کری اکبر نو بھی اجازت دے دے ادھر یزید اقتدار ہے سیدہ زینب نو خبراں مل گئیاں کہ امام مدینہ چھوڑن والے ایک روایت میں پڑھیا 2 بورے مار گئے اتنے زیادہ خط آئے سر الشہاد تین علامہ شاہ عبدالعزیز محدث دہلوی لکھ دن 150 خط آیا کوفیاں دا پہلے بھی امام کو خط آئے لیکن امام نے مدینہ نہیں چھڑیا یزید اقتدار چاہیا امام نے 10 دن بھی نہیں کڈے پہلے مدینہ کیوں نہیں چھوڑیا یہی وجہ سی کہ اگے حضور دا صحابی ہے میرے نانے دا صحابی ہے یزید اقتدار چاہیا فوری مدینہ چھوڑ دیا میں بیعت نہیں کراں گا یزید جیسے فاسق اور فاجر دی بدبخت دی حسین بیعت نہیں کرے گا گورنر مدینہ ولید دے اگے صاف بیعت دا انکار کر دیتا حضرت امام حسین نے صاف بیعت دا انکار کیتا مروان بن حطب منافق کول بیٹھا سی کہن لگیا اس حسین دی گردن لا دے گورنر مدینہ ولید نو کہن لگیا ورنہ ایک جنگ واقعہ آ جائے گی ایک گل امام دیاں کناں وچ پے گئی امام نے تلوار کڈ لئی فرمایا بدبختا کان وچ پھوکا نہ مار جے تیرے پتے وچ پانی ہے تے حسین دے مقابلے چاہ ولید نے بڑا پیارا جواب دیتا مروان نو کہنے لگیا بدبختا اگر پوری روح زمین بھی مینوں مل جائے کہ حسین نال مقابلہ کرنا ہے میں زمین نہیں لواں گا حسین نال کدی بھی مقابلہ نہیں کراں گا ادھر سیدہ زینب اکسی بطول ثانی زارا آپ اپنے شعر دے گھر موجود لیں امام نے جان دیاں تیاریاں کر لیاں سیدہ زینب روندیاں پیاں اکھان دران سو جاری نے شاہ حضرت عبداللہ بن جعفر گھر تشریف لے کے آئے کچھ دن زینب کی گل لے کیوں روندیاں پیاں فرمایا تانوں پتہ لگ گیا یزید بدبخت اقتدار دے اندر آئے میرے ویر نے مدینہ چھوڑن دا ارادہ کر لیا میں زینب چاہنی ویر مدینے ہو جائے میں بھی نال جاواں اجازت دی طلبگار ہوں اجازت لینا چاہنی تسی میرے شاہرو سر تاج ہو مینوں اجازت دے دیو سیدہ زینب نے جدوں اجازت منگی
حضرت عبداللہ بن جعفر نے اجازت دے دی تھی زینب چلی جاؤ عرض کر دیا نے ایک اور اجازت منگنیاں اے آنت محمد نو بھی میرے نال بھیج دیو اے میرے بیٹے تواڈے بھی بیٹے اجازت دی طلبگار ہوں فرمایا ٹھیک ہے زینب آنو محمد نو بھی نال لے جاؤ لیکن دوواں بیٹیاں نو سینے نہ لا کے حضرت عبداللہ بن جعفر نے گل زبان تے لین دی فرمایا زینب انہاں نو نال لے جا لیکن مینوں انج لگدا ہے اے واپس نہیں آن گے تقدیر گلاں زبان تے لے آندی ہے سیدہ زینب دوواں بچیاں نو نال لیا امام دے گھر آ گئیاں آ کے عرض کردیاں نے ویرا کلی نہیں آئی مینوں تیرے جان دیاں خبراں مل گئیاں تسی مدینے دیاں پاک فضاواں نو آخری سلام پیش کرنا لیو کلی نہیں آئی آن تے محمد نو لے کے آ گئیاں سانو بھی اپنے قافلے دے اندر شامل فرما لو سیدہ زینب بھی امام دے قافلے دے اندر شامل ہو گئیاں 27 رجب دی رات اے آخری رات جڑی مدینہ پاک دیاں پاک فضاواں دے اندر گزاری ادھی رات دا ویلا ہویا ارادہ بن گیا اہل بیت اطہار دا روضہ رسول تے آخری سلام اور جنت البقیع دے اندر اہل بیت اطہار دے نفوس قدسیہ دے پاک مزارات دے اتے آخری سلام پیش کرنے دا ارادہ بن گیا امام دے نال شہزادیاں تیار ہویاں برقع پوش بیبیاں رات دا انتخاب ہوئے جدوں تیاریاں کر لیاں آخرکار او وقت بھی آن پہنچا آخرکار او وقت بھی آن پہنچا لکھیا جو تقدیر نوشتیاں نے دھیاں جد رسول دیاں باہر آیاں لیاں اکھیاں میٹ فرشتیاں نے پنچھی مار اڈاریاں غائب ہو گئے ہوراں تڑپیاں عرش عظیم کمبیا ادھر شہزادیاں نال نہیں جنت البقیع دے اندر آئے ماں دی مزار آئیے ماں تا ماں ہوندی ہے ماں نال وفاواں دا رشتہ ہوندا ہے محبتاں دے تعلقات ہوندے ماں دی قبراں تے جا کے بندے نو لمحات یاد آ جاندے ماں دی قبر تے جائے یا باپ دی قبر تے جائے بھائی دی قبر تے بندہ جائے او دے نال گزرے ہوئے لمحات یاد آ جاندے لیکن مزار دختر رسول دا سیدہ زہرا بطول دا مزار ہے امام علی مقام امام حسین اور ہمشیرہ اور آل بیت اطہار دے مقدس وجود والی ہستیاں نال نے آخری سلام عرض کیتا آئے گا امام نو ماں دیاں وفاواں تے محبتاں نے رلا دیتا اکھاں بھر آئیاں سیدہ زینب بھی ماں دی مزار تے آخری سلام عرض کر دیاں بلاخر ایتھو سلام عرض کر کے روضہ رسول تے قافلہ گئے حضور دی بارگاہ جا کے عرض کر دیں امام سلام ہے جد امجد اے میرا منہ چومنے والے سلام ہے جد امجد اے میرا منہ چومنے والے مجھے دوش نبوت پر بٹھا کر گھومنے والے ذرا نظریں اٹھا کر تو دیکھیں یہ کس کا نور عین آیا میرے نانا تیرے در پر تیرا حسین آیا نانے تا دنیا تے بڑے گزرے پر حسین ابن علی جی نانا اللہ دی کائنات اندر کوئی نہیں اے حسین ابن علی دے نانا جان لے جڑے امام الانبیاء نے سید الانبیاء نے سید الاولین والآخرین نے امام نو نانا جان دیاں وفاواں یاد آئیاں
40,000 دے مجمع دے اندر منبر چھوڑ کے چک کے سینے نہ لانا، سجدے لمے کرنا، زلفاں پکڑانا، زبان منہ دے اندر دے دینا، کھٹ کھٹ سینے نہ لانا۔ یاد آیا او وفاواں او محبتاں یاد آئیاں، امام دیاں خاشکبار نے ہاتھ جوڑ امام عرض کیتی، تیرا پیارا حسین ذیشان چلیا، تیری مہر نبوت تے بین والا، چڑھنے دے تے پڑھن قرآن چلیا۔ آویک سکینہ تے شہر بانو نالے اکبر عباس جوان چلیا، نانا جی اساں پھر مسافراں آمنا نہیں، تیرے دل تو قربان چلیا۔ امام نے سلام عرض کیتا ہے، روضہ رسول دیاں پاک فضاواں نو آخری سلام عرض کر دیتا ہے، رات دا بقیہ حصہ عبادت دے اندر گزریا، تہجد دے نوافل ادا کیتے، امام عالی مقام نے فجر دی نماز مسجد رسول دے اندر با جماعت ادا کیتی ہے۔ دن چڑھدیاں نال تیاریاں مکمل ہو چکیاں سن، امام نے تیاریاں مکمل کر لیاں سن، سامان سواریاں دے اوپر لدیا جا چکیا سی، 27 دا دن ہے۔ امام نے مدینے دیاں پاک گلیاں نو آخری سلام پیش کر دیتا ہے، امام نے آخری سلام پیش کیتا ہے، بوڑھے بچے جوان اکھاں شکوار نے گلی گلی مدینے دی چیخ اٹھی، گلی گلی مدینے دی چیخ اٹھی، جدوں کربل دا شاہ اسوار ٹریا، اتنا جگر حسین دا جان دائے کیویں چھڑ کے نانے دا شہر ٹریا۔ امام نے مدینہ پاک دیاں پاک فضاواں نو آخری سلام عرض کیتا ہے، امام مکہ مکرمہ آگے، مکہ مکرمہ صاحب دی رائے نل حضرت عبداللہ ابن عباس اور جلیل القدر صاحب دی رائے نل حضرت امام عالی مقام نے حضرت مسلم بن لقیل نو اپنا نائب بڑھا کے کوفے دی طرف روانہ کر دیتا ہے، اور انہاں دے دو بیٹے محمد اور ابراہیم بھی نال روانہ ہو گئے۔ 8 ذوالحج تک امام نے مکہ مکرمہ دے اندر قیام کیتا ہے، امام نو خط آ گیا کوفے تو آ جاؤ، 40,000 کوفی بیعت کر چکے ہیں، ایتا ساڑھے انتظار دے اندر سن۔ امام نے 8 ذوالحج نو مکے دیاں پاک فضاواں نو آخری سلام پیش کر دیتا ہے، چند دن امام رہ لیندے تے حج بھی کر لیندے، لیکن امام نے اس امت دے ایمان بچان واسطے حج بھی قربان کر دیتا ہے۔ مکہ مکرمہ دیاں پاک فضاواں چھوڑیاں منزلاں کراس کر دے جا رہے نے، کوفے دی طرف سفر ہے، ایک منزل ہے جس دا نام مقام سالبہ ہے، اس منزل دے اتے امام نے خط مل دے، امام نے خط دی تحریر پڑھی، امام دیاں اکھاں چکبار ہو گئیاں، جوان پتر شہزادہ علی اکبر پوچھ دینے ابو جان کی گل ہے؟ فرمایا مسلم بن لقیل دی معصوم بیٹی ساڑھے قافلے دے اندر ہے، جاؤ لے کے آؤ۔ حضرت مسلم بن لقیل دی بیٹی آئی، امام نے سینے نہ لایا، اکھاں شکبار نے، بچی بھی اہل بیت اطہار دی شہزادی ہے، عرض کر دیے چاچو جان کئی دن گزر گئے نے، سفر کر رہے ہیں مکہ تو مقامی سالبہ تک آئے ہیں، چاچو جان ایڈی شفقت پچھلیاں منزلان تے نہیں کی تھی، جمیں ہون لاڈ پہ کر دے ہو، کتے میں یتیم تا نہیں ہو گئی، میں یتیم تا نہیں ہو گئی۔ امام نے سینے نہ لایا ہے، فرمایا دھیے اگر باپ دی یاد آئے حسین باپ کہہ لیں، اگر برامان دی یاد آئے میرا زین العابدین موجود ہے، اکبر موجود ہے، اصغر موجود ہے،
بچی دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے، پر جب محبوب پیارے وچھڑن، جد محبوب پیارے وچھڑن، کون روے پھر تھوڑا، سب روگاں تھی روگ محمد جس دا نام وچھوڑا، کپڑا پھٹے تے لگے ترو پاک، دل پھٹے کس سینہ، کپڑا پھٹے تے لگے ترو پاک، پر دل پھٹے کس سینہ۔ اتھے صدمہ امام نے فرمایا رات ایسے منزل تے گزاری جائے گی، اگلی صبح قافلہ تو روانہ آئے، امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، روایتہ مختلف ملنیاں کیونکہ ایک تاریخی واقعہ ہے۔ رستے دے اندر حضرت حر بن یزید حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ امام نے روک لیا، امام ظہر دا وقت سی، امام گرفتار کرن لی آیا، فرمایا اور میرا قصور کیے جرم کیے، اور کہندہ سانو جرم نہیں دسے جاندے، حکومت والوں آڈر آئے گرفتار کرن لی آگئے، فرمایا نماز پڑھ لین دے، اے فیصلہ بعد اندر کرانگا، اور تیرے نل جنگ کرنی ہے یا گرفتاری دینی ہے۔ حضرت حر نے جدوں ویکھیا امام جماعت کروان لگے، اور بھی امام دے پیچھے آگے نماز دی نیت بنن لگے، امام نے فرمایا اور حیرانگی دی گل ہے، تلوار خلاف چک دیں تے نمازاں پیچھے پڑھ دیں، اور کہندہ ہے او تا نوکری دا معاملہ ہے، نماز تا ضمیر دا مسئلہ ہے، ضمیر تا حر دا بھی دس دے، حسین تو حق دا امام ہے، تیری رگا اندر حیدر کرار دا خون ہے، تو نواس رسول ہے، جگر گوشہ بطول ہے۔ امام عالی مقام نے جماعت شروع کروائی، حضرت حر کہندے نے میری زندگی دیاں نمازاں ایک پاسے، اے جڑی نماز دی نیت امام دے پیچھے کیتی ہے، اے نماز ایک پاسے، فرماندن قیام دی لذت وکھری ہے، رکوع دا سکون وکھرا ہے، سجدیاں دی راحت وکھری ہے، جدوں سلام پھیریا ضمیر دیاں آوازاں دیاں چھوڑ ہور یزید دے لشکر لوں، آ حسین دی غلامی دے اندر آ جا، ہاتھ بن کے عرض کر دے لے امام معاف کر دیو، مینوں اپنی غلاماں دے اندر شامل فرما لو۔ فرمایا اور سوچ لے بڑا مشکل کام ہے، پی نالیاں نو چھوڑ کے پیاساں برداشت کر نالیاں دے وچ آ رہی ہیں، کیونکہ تسلیم اور رضا دے بے کرنے اے صابر لوگ نے۔ فرمایا پی نالیاں نو چھوڑ کے پیاساں برداشت کرن والیاں دے وچ آ رہی ہیں، کھان والیاں نو چھوڑ کے فاقے برداشت کرن والیاں دے وچ آ رہی ہیں، سائے والیاں نو چھوڑ کے دھپاں برداشت کرن والیاں دے وچ آ رہے ہیں۔ حضرت حر کہندے میں سارا کچھ سوچ لیا ہے، میں باطل نو چھوڑ کے حق والیاں جا رہی ہوں، میں یزید والیاں نو چھوڑ کے مصطفیٰ والیاں دے وچ آ رہی ہوں، میں شیطان والیاں نو چھوڑ کے رحمان والیاں دے وچ آ رہی ہوں۔ یہ نعرہ لگا کر اور لشکر شام سے نکلا، یہ نعرہ لگا کر اور لشکر شام سے نکلا، یوں نکلتے گئے جہنم سے خدا والے مصطفیٰ والے، ہزاروں میں 72 تن تھے تسلیم و رضا والے، یہ بناوٹ لئی یہ اقتدار لئی نکلے ہوندے، چند دن ذکر ہوندا ختم ہو جاندا، 14 صدیاں گزر گئیاں، انج لگدا امام دی شہادت کل ہوئی ہوندی ہے۔ وجہ کی امام ذات لئی نہیں نکلے، دین لئی نکلن، کیونکہ ہزاروں میں 72 تن تھے تسلیم و رضا والے، حقیقت میں خدا ان کا تھا، یہ تھے خدا والے۔ جب حضرت سے کسی نے وطن کا پوچھا تو مسکرا کر یوں فرمایا، مدینے والے کہلاتے تھے اب ہیں کربلا والے۔
اللہ کریم ان ہستیاں دی سیرت نو صحیح معنی سمجھنے دی توفیق عطا فرمائے۔ بقیہ تو اگلے جمعے شروع کریں گے۔